بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ تسی دیکھ رہے او پینڈو ولاگز تے شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ اج اسی دیر ہو گئی سانوں پٹھے وڈھدے آں، پانی لگا ہویا سی پٹھیاں نوں تے شامی اسی وڈھے نئیں۔ اج صبح جا کے پٹھے وڈھنے پئے، کچھ اسی ودھ وڈھ لئے۔ اج ہو گئی دیر، ہن پیاس لگی پئی اے، پیاس دے نال منہ سکدا پیا۔ اپنے زاہد بھائی دا حال پچھو تسی، ایہناں نوں وی اج پیاس نال برا حال ہویا پیا وچارے دا۔ آہ منہ تے تسی دیکھ سکدے او کہ سک سک کے منہ کداں دا ہو گیا۔ اک ساڈا وچھا اوداں دا تردا نئیں، ایہہ دھپ نال برا حال ہویا پیا۔ ہن جاندے پئے ہلے اسی گھر، گھر جا کے بتھیرے کم کرن والے پئے آ۔ اجے گھر جا کے جیہڑے کم کرنے آ، اوہ وی کرنے پینے آ۔ اج ہر کم ای لیٹ ہو گیا۔ اجے مجھاں نوں لے کے جانا نہر تے، پانی پونی پلانا۔ اج دھپ نے برا حال کیتا پیا۔ اجے اک گھر دا پانی لگا، اک گھر دا پانی لان والا رہندا۔ تے ہن وچھے دیاں منتاں ترلے کردے آں کہ چھیتی تر لا، تیری مہربانی اے۔ ہن اسی جاندے آں فیر گھر، گھر چل کے مجھاں چھڈدے آں، مجھاں چھڈ کے فیر تہاڈے نال گل کراں گے۔ ملدے آں میں تہانوں گھر جا کے تے اج the routine تہانوں فیر دکھاندے رہواں گے انشاءاللہ۔ جی تسی دیکھ لو، جیہڑا بھائی تہانوں دکھایا سی ٹوکریاں بنان والا، اودوں وڈے ٹوکرے بناندا سی، اج اوہنے چھوٹیاں چھوٹیاں ٹوکریاں بنا کے رکھیاں ہوئیاں تے جوان اج کلا ای لگا ہویا۔ اوہدے نال دے وی میں تہانوں دکھانا، اوہ وی پنگا کرن ڈئے آ۔ 15-20 بنائیاں۔ آہ دیکھو جی، آہ اوہدے نال دے اج ایہہ بنا رہے آ ٹویا۔ ایہدے وچ بھرو گے پانی، پانی بھر کے ایہدے وچ چھٹیاں جیہڑیاں شہتوت والیاں شاپیاں شوپیاں ایہدے وچ دبیا کرو گے پانی دے وچ نرم کرنے واسطے، کیونکہ اگوں آ گئی اے گرمی تے پئے پئے چھاپے ہن سارے آکڑ گئے ہونے آ، سخت ہو گئیاں ہونیاں لکڑیاں۔ تے جدوں ایہناں نوں مروڑ کے ٹوکری بنان لگنی، ایہناں نے ٹٹ جانا۔ تے ہن ایہناں نوں ایہہ پانی دے وچ ڈبو کے رکھنیاں پینیاں۔ آہ دیکھو، ایہناں نے ہن ایتھے آہ بنا لیا ہویا ٹویا، کل دے لگے ہوئے آ تے اج تقریباً پورا ہو چلا۔ فیر ایہدے وچ بھر لو گے پانی، پانی بھر کے تے ایہدے وچ سٹ دیا کرو گے بھریاں دیاں، لکڑیاں دیاں پولیاں کہہ لو، بھری کہہ لو، جو مرضی کہہ لو۔ ایہہ دیکھو جی، چلو جی ہن چلدے آں آپاں اگے تے دکھانے تہانوں باقی دے اج دے نظارے۔ آہ تسی دیکھ لو ایتھے کی حشر ہویا پیا پنڈ دا جی۔ آ گیا گھر ساڈا۔ ریڑھی اسی لگے آں ایتھے روکنی۔ تے آہ دیکھو جی، بکریاں نوں پہلاں ای پتا چل گیا کہ ریڑھی آ گئی اے، پٹھے اسی ایتھوں کھانے آ تے دوڑاں لا تیاں اوہناں نے پہلے۔ حملہ ہن تہانوں میں ہوندا دکھانا۔ جیہنوں جیہنوں پتا لگی جانا، اوہناں نے حملہ کری جانا۔ اوہ دیکھیو۔ آوازاں شروع ہو گئیاں تے دیکھیو ہن کداں دوڑاں لگدیاں ساڈے ول نوں۔ آہ دیکھو، حملہ شروع ہو گیا، فوجی آن لگ گئے۔ پرے رہیں، پرے، تھلے نہ آ جئیں، پٹاکا پاؤ۔ آہ دیکھو جی، آہ فوجی آندے پئے حملہ کرن۔ او تسی آپدی ریڑھی مگر آئے او۔ ہو گیا حملہ، ہو گیا حملہ۔ مطلب گل ہوئی پئی اے، ایہناں نے تھلے آن دا ارادہ۔ آہ کون کھڑا؟ ہاں جی، گھر آ گئے آں تے مجھاں چھڈ لئیاں۔ مجھاں لے کے جا رہے آں نہر تے۔ ایہناں نوں اک دفعہ نہر توں نوا لیائیے تے فیر آ کے کردے آں باقی دے کم۔ تے لو جی، آ گئے نہر تے، تے مجھاں بیٹھ گئیاں نہر دے وچ، مزے نال نہا رہیاں۔ پانی چل رہیا ٹھنڈا ٹھنڈا۔ ہن ایہناں نوں نہان دینے آں تے فیر ایہناں نوں لے کے چلاں گے گھر تے باقی دے کم جا کے فیر گھر ہون گے۔ فی الحال ایہہ نہا لین سکون نال، مزے نال، ٹھنڈا کر لین اپنا دل۔ چلو جی، مجھاں دا نہا کے دل بھر گیا تے نکل آئیاں باہر۔ ہن جا رہیاں گھر، ایہناں نوں لے کے چلدے آں گھر تے باقی گل کردے آں ہور آپاں گھر جا کے۔ ہاں جی، ہن ہو گیا دوپہر the time, تقریباً 1:45 وجے the time اے تے میں جا رہیا پانی لان۔ پانی چالو کردے آں تے نالے تہانوں دکھاندے آں کہ نہر دا پانی جیہڑا اوہدا کی حساب کتاب آ۔ تے ہن آپاں پہنچ جائیے، اک دفعہ پہنچ کے پانی چھڈ لئیے تے فیر گل بات کراں گے، فیر نالے تہانوں دکھاواں گے کہ نہر دا پانی اسی کداں لے کے جائیدا تے کتھے پانی لگدا۔ باقی گلاں باتاں کراں گے آپاں جا کے اوتھے۔ اک دفعہ ہن میں کم شم کر لاں سٹارٹ، فیر بہہ کے گل کراں گے۔ تے ہن آپاں پہنچ گئے آں پانی لان۔ ایہہ کہی موڈھے تے آ تے چلدے آں، ہن چل کے پانی لاندے آں، نالے آپاں بیٹھ کے کوئی گلاں باتاں کراں گے۔ اک دفعہ ناکے شاکے سارے بند کر لئیے، پانی چالو کر لئیے، فیر بیٹھ کے کراں گے گلاں باتاں۔ تے تہانوں میں دکھانا نالے اج دوپہر دا ماحول، کھیتاں چ کی حساب کتاب ہوندا دوپہر نوں۔ نہ کوئی بندہ نہ بشر ملدا ایتھے۔ کلے کلے ای اج ایتھے پانی لاندے آں۔ تے ہن آپاں چلدے آں اگے۔ لو جی، پہلا نکا ہو گیا، لگ گیا۔ ساہ مینوں فل چڑھ گیا۔ ہن میں تہانوں دکھاواں جیہڑا نکا لا لیا تے میرے پیراں دا تے میرے کہی دا کی حال ہو گیا، میں تہانوں دکھانا۔ لو جی، آہ لگ گیا اک پہلا نکا۔ ایدھر جا رہیا وا کھالا۔ تے چلدے آں ہن، چل کے باقی نکے وی لا لئیے تے فیر آپاں گل بات کراں گے ویہلے ہو کے بہہ کے۔ ہن جا کے اک دفعہ لا لئیے دوسرے وی نکے۔ آ گیا جی پانی، آہ دیکھو پانی آ گیا۔ تے ایدھروں پانی جے جانا سی سدھا، تے ایدھروں رستہ بند کر دتا پانی دا، تے آپاں لے کے جانا پانی ایس سائیڈ تے۔ ایتھوں جائے گا ایس کھالے دے وچ، ایس کھالے چوں ایتھوں جائے گا پانی سدھا ایس سائیڈ تے، اوہ درختاں دے کولوں کولوں ایدھروں ہو کے اوہ اپنا کھیت، اوتھے جائے گا پانی۔ چلو جی، اللہ دے حکم نال پانی جانا شروع ہو گیا۔ ایدھرلے ڈھکن اک دفعہ چیک کر لئیے۔ اک ایہہ ڈھکن آ، ایہہ وی بند اے۔ اک اوہ سامنے لگا ہویا، اوہ وی بند اے۔ تے پانی دیکھو تسی، صبح دا بند سی نا، ایس کر کے ہن چلیا۔ تے پانی دے اپر درختاں دے آہ پتے تے بور وغیرہ بہت گر گیا۔ ایہہ ہو گیا جی پانی چالو۔ ایہہ وی ڈھکن لگا ہویا ایدھروں، ایہہ وی بند کیتا ہویا۔ تے ایدھر اپنی سائیڈ تے ڈھکن لگا سی، اوتھوں چک کے ایس سائیڈ تے رکھ کے ایہنوں بند کر دتا۔ تے ہن آپاں انتظار کردے آں کھالا جیہڑا فل ہو جائے تے پانی اپنے کھیت چ جانا شروع ہو جائے۔ ہن اونی دیر کردے آں ویٹ۔ لو جی، پانی ہو گیا فل تے میں ہن چپ کردا تے تسی پانی دی آواز سنو ذرا۔ کداں فیر، مزہ آیا پانی دی آواز سن کے؟ بیٹھے آں ہن اسی پانی چھڈ کے تے پانی پورا ہونے دے انتظار چ۔ اج طبیعت ٹھیک نئیں ہے، نزلہ وی ہو گیا تے بخار وی ہو گیا، اتوں پانی وی اج لانا پے گیا۔ میری آواز توں تہانوں محسوس ہو رہیا ہونا نزلہ زکام۔ تے پانی لانا وی ضروری اے، کیونکہ اج کل پانی نہ لائیے تے پٹھے سارے سڑ جاندے آ۔ پٹھے نہ ہون تے فیر پنڈ والے تنگ ہو جاندے آ۔ سانوں پٹھے فیر لازمی بچانے پیندے آ، طبیعت خراب ہوئے، صحیح ہوئے، نہ ہوئے، تے کم فیر کرنا ای پیندا۔ چلو جی، اج کم ختم کردے آں تے فیر آپاں گھر جان لگے، فیر گل بات کراں گے۔ ہاں جی، پانی جان لگ گیا اپنے پٹھیاں چ۔ اک ڈھک لگا اے، ایتھوں جاندا اے، اک اوہ اینڈ توں جاندا اے۔ تے پٹھے ہن بھر لین پانی نال، فیر پانی کردے آں بند تے جاواں گے گھر۔ ایہہ کھڑے اپنے پٹھے، ایہہ لہسن۔ ایہہ کھڑی اے سرھوں، وچ کچھ کھڑی اے۔ ایہہ آ رہیا پانی۔ چلو جی، تسی دیکھ سکدے آ کہ ہن میں کھڑا جنگل دے وچ۔ ایہہ سارے درخت ای درخت اے۔ ایہہ جنگل نئیں اے، ایہہ ساڈے ہمسایاں دا ہیگا ذخیرہ۔ ایہہ ٹاہلیاں ای ٹاہلیاں اوہناں نے ایتھے بیجیاں ہوئیاں، ایہہ تسی دیکھ سکدے آ۔ تے میں ہن تہانوں دکھانا کہ میرے پیراں دے تھلے آ کے پتیاں دی آواز، اوہ وی تہانوں سنانا۔ ایہہ ہے جی ساریاں ایتھے ٹاہلیاں ای ٹاہلیاں، ایداں ای لگدا کہ جنگل اے چھوٹا جیہا۔ ایہہ دیکھو۔ ایہہ ہن تسی میرے پیراں دی آواز دے نال پتیاں دی آواز سنیو۔ ایہہ تہانوں پتیاں دی آواز آ رہی ہونی اے۔ موسم بہار تقریباً ختم ہو گیا تے ایہہ ہیگا مالٹیاں دا بوٹا۔ ماشاءاللہ دیکھو کنے سوہنے نویں پتے کڈھے ہوئے آ۔ بالکل ہرا ہرا رنگ اے پتیاں دا، دیکھو ماشاءاللہ۔ ایتھے تہانوں ہن میں لیچیاں دا بوٹا دکھانا، اوہنے وی ماشاءاللہ نویں تازے پتے کڈھ لئے تے سوہنا بوٹا ہو گیا۔ ایہہ دیکھو جی، ایہہ ہیگا لیچیاں دا بوٹا تے ایہہ اوہدے پتے دیکھو، ایہنے وی نویں پتے کڈھے آ ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ جی لیچیاں دا بوٹا کافی وڈا ہو گیا ماشاءاللہ ایہہ وی۔ تے چلو جی، ایہہ ایدھر کھڑا تھوڑا جیہا کماد۔ جی ہن اسیں کردے آں اج ویڈیو دا اینڈ۔ امید آ تہانوں اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ اللہ پاک تہانوں ایداں ہی خوش رکھے، آباد رکھے۔ تسیں اپنا خیال رکھیو، ہسدے وسدے رہو تے دیکھدے رہو پینڈو ولاگ۔ انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئی اگلی ویڈیو وچ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ، اپنا بہتا بہتا خیال۔